اج میں تمہیں ایک ایسی حدیث سنان لگا ہاتھ چومن دے بارے تے حدیث بھی امام بخاری تو چھوٹا بندہ نہیں، امام بخاری چھوٹا بندہ بابا جی جنہ بخاری شریف لکھی ہے قرآن تو بعد درجہ اس کتاب دا امام بخاری رحمت اللہ علیہ آپ نے ایک حدیث نقل کیتی ہے الادب المفرد دے اندر، کتاب دا نام ہے الادب المفرد۔ اس دے اندر ایک حدیث ہے کہ دو تابعی ایک صحابی نو ملن واسطے آئے، پوری حدیث بڑی توجہ نہ سنیں، دو تابعی ایک صحابی نہ ملاقات کرنے واسطے آئے دور دراز علاقے تو، صحابی دا نام سی حضرت سلمہ بن اکوا، حضرت سلمہ بن اکوا۔ امام بخاری نے الادب المفرد کتاب لکھی ہے، ساری ادب تے لکھی ہے، او دے اندر آپ نے حدیث نقل کیتی ہے کہ دو تابعی انہوں آندے نے جنہیں صحابی نو ویکھیا ہوئے تے صحابی انہوں آندے نے جنہیں نبی پاک دی زیارت کیتی ہوئے۔ دو تابعی ملن آئے، آج ساڑھے تو لوگ تراز کریں تسی پیران دے ہاتھ کیوں چوم دے ہو، تسی اما بیا دے ہاتھ کیوں چوم دے ہو، اے حدیث دلیل ہے، بہت وڈی دلیل ہے، انہوں رد کوئی نہیں کر سکتا۔ اہل حدیث دے علماء بھی اس حدیث نو مان دے، شیخ البانی نے اس حدیث دا اقرار کیتا ہے۔ بابا جی جملے سنیا جی، تے حدیث بڑی وڈی ہے، امام بخاری نے لکھی ہے الادب المفرد دے اندر۔ دو تابعی آئے صحابی نو ملن، صحابی دا نام ہے حضرت سلمہ بن اکوا، تے اے او صحابی نے، صحابی رسول نے نبی پاک دے جدو کافر اونٹ لے گئے نا کھول کے تے اے نا پیدل جا کے نبی پاک دے اونٹ پھاڑ کے لے ہوندے، پیدل دوڑ لا کے، تے حضور نے فرمایا اے میرا او صحابی ہے سلمہ جڑا پیدل چلن والیاں وچ سب نال زیادہ تیز ہے۔ اونٹ واپس لے کے آئے سن حضور دے، حضرت سلمہ او صحابی، دو تابعی ملن آئے نا انہاں آگے سلام لئی، امام بخاری حدیث نقل کر دیں، ادھر جملے سماعت فرمائے، روایت کر رہے ہیں امام بخاری، انہاں آگے نا بابا جی سلام لئی حضرت سلمہ نے، تے حضرت سلمہ نے دوہاں ہتھاں نال انہاں دے سلام دا جواب دیتا، تے دوہاں ہتھاں نال سلام دے کے آپ نے انج اشارہ فرمایا، آپ نے فرمایا این جی حضور جڑے نا سلام کر دے ہوندے سن، اشارہ کر کے آپ نے فرمایا حضرت سلمہ بن اکوا نے جدو انج کیتا نا تے جڑے او سامنے تابعی سن انہوں نے پتا سی صحابی رسول ایڈا وڈا بندہ ہے، انہاں آگاں ہو کے نا تے حضرت سلمہ دے ہاتھ چوم لے۔ حدیث نہ ہوئے میں جرمدار ہوں، میں حوالہ دے رہے ہیں کتاب دا امام بخاری دا، انہاں آگاں ہو کے نا تابعیاں نے تو حضرت سلمہ بن اکوا دے ہاتھ چوم لے، وی یار تسی ایڈے اعلیٰ بندے اور نبی پاک دے صحابی عزت کیتی احترام کیتا۔ اس تو پتہ چل گیا کہ اعلیٰ بندے دے ہاتھ چومنا گناہ نہیں، کسے اچھے فقیر بندے دے، کسے ولی اللہ دے، اپنے ابے دے، اپنی ماں دے ہاتھ چومنا گناہ نہیں، اے سارے صحابہ تو ثابت ہے، صحابہ اکرام کر دے رہے نے، جے بابا جی جے صحیح جائز نہ ہوندا تے صحابی کر دے سن یا تابعین کر دے سن، جدو نہ ہاتھ چومے حضرت سلمہ ادو ہی کہندے اے تسی کی کر دے پے ہوئے، میرے کیوں ہاتھ تسی چومے نے جی، نبی پاک نے منع فرمایا ہاتھ چومن تو، اور حضور دے تے حدیث عام ہے کہ نبی پاک صحابہ دے پیشانی تے بوسہ دیندے ہوندے سن، اور اپنی بیٹی دی پیشانی تے آپ نے بوسہ دیتا ہے۔ اگر باپ دا متھا چومنا جائز نہیں، ماں دا متھا، پیر دا متھا چومنا جائز نہیں، حضور اپنی بیٹی دا متھا چومیا پیار نال محبت نال، اس واسطے ولی اللہ دے ہاتھ چومنا جائز ہے، حدیث تو ثابت ہے، اپنے باپ دے تسی ہاتھ چوم سکدے ہو، وڈے بھرا دے ہاتھ چوم سکدے ہو، کسے اعلیٰ بندے دے جڑا اچھا بندہ ہے اعلیٰ بندہ، کسے باعمل عالم دین دے ہاتھ چومنا، کسے فقیر دے ہاتھ چومنا، ولی اللہ دے ہاتھ چومنا، یہ حدیث تو ثابت ہے۔ مسئلہ سمجھ وچ آ گیا جی؟